محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم رب شرح لی صدری ویسر لی امری وحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم رب زدنا علما رب زدنا حلما رب زدنا عملا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان تقرضوا اللہ قرضا حسنا یضاعفه لکم ویغفر لکم واللہ شکور حلیم ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص ہے۔ درود و سلام امام الانبیاء سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ اللہ تعالیٰ دا بہت بڑا احسان ہے، اللہ رب العالمین نے جمعہ دی ادائیگی واسطے اپنے کار اندر ٹائم نہ لاؤن دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ دے حضور دعا ہے اللہ ذوالجلال ساڑی ساریاں دی حاضری اپنی بارگاہ دی اندر قبول فرما کے ساڑے بات ذریعہ نجات بنائے۔ میرے محترم بھائیوں، بزرگوں، دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی پردہ نشی میری ماں اور بہنوں، ہر انسان دی ایک خواہش اور ہر انسان دی یہ تڑپ ہے کہ دنیا دی اندر اللہ پاک میں بہت زیادہ بہاراں عطا فرمائے۔ زندگی دی بہار انسان کی چیز سمجھدا ہے، زندگی دی بہاراں دو ہی چیزاں انسان سمجھدا ہے کہ صحت اچھی ہوئے اور مال و دولت کھلا ہوئے۔ صحت ہوئے نا صحت، پھر بندے نو دنیا دی ہر چیز اچھی لگ دی ہے۔ بندہ تندرست ہوئے بندے نو دنیا ساری خوبصورت نظر آتی۔ اگر انسان دی صحت ٹھیک نہ ہوئے، بندہ تندرست نہ ہوئے، بیماریاں دی اندر الجھیا ہوئے، پھر بندے نو وڈے تو وڈی نعمت بھی بالکل کسی کام دی نظر نہیں آندی اور بڑیاں بڑیاں ذائقہ دار چیزاں بد ذائقہ ہو جاندی ہیں۔ انسان دیئے خواہش ہے کہ اللہ میں نو صحت بھی دے وے، اللہ تعالیٰ میں نو مال بھی دے وے، زندگی دی بہار بھی مل جائے اور اللہ ذوالجلال قیامت والے دن میں نو معاف کر کے جنت بھی عطا فرما دے۔ اے دو گلہ انشاءاللہ آج دے خطبہ جمعہ المبارک اندر سمجھانیاں نے۔ زندگی چھ بہار کے میں آئے گی تے آخرت دا خزانہ اللہ دی بخشش اللہ دی مغفرت سانو کے میں ملے گی۔ توجہ دینار گلہ سنن والیاں نے آج دا جمعہ بڑا ہی دلچسپ اور بڑا ہی پیارا انشاءاللہ سنو گے، سرور آئے گا، ایمان تازہ ہوئے گا۔ توجہ دینال
ایک ایک گل نو سنیا کرو، بڑی محنت دے نال تیاری کر کے آئی دی تواڈے واسطے۔ جے تسی گل بائی پاس ہی لگائی آنی پھر ساڈی محنت دا تے کوئی فائدہ نہیں۔ تواڈے واسطے محنت کری دی ہے، تواڈے واسطے مطالعہ کریدا ہے تاکہ جمعے دی اندر آن والے میرے بھائی، میرے دوست، میری ماما بہنا کوئی چیز سن کے لے کے جانو تے عمل کرو، زندگی اندر بہار آ جائے۔ توجہ کریا جی، زندگی اندر بہار کیویں آئے گی؟ بہار انسان دی زندگی اندر ادو ہی آندی ہے جدو انسان صحت مند ہوئے، تندرست ہوئے اور اللہ پاک انسان کو بہت زیادہ مال و زر عطا فرما دے۔ توجہ کیجئے، ساڑھے سلف صالحین، صحابہ اکرام اور تابعین اور تبع تابعین محدثین دا کی عمل سی جدو وہ بیمار ہوندے، جدو انہاں تے کوئی بیماری آ جاندی، وہ اللہ پاک دے کولوں کیویں صحتاں لیندے، کیویں اللہ پاک انہاں نوں تندرستیاں عطا کردا، کیویں انہاں دی زندگی اندر بہار آندی۔ توجہ کیجئے، اللہ عز و جلال نے قرآن پاک اندر اور مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم نے اپنے فرمان دے اندر بڑے ہی پیارے انداز نال یہ دو گلاں سمجھائیاں نے، ذرا توجہ کیجئے۔ میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، میری پیغمبر دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن، خالق کائنات نے فرمایا ان تقرضوا اللہ قرضا حسنا یضاعفہ لکم ویغفر لکم واللہ شکور حلیم۔ فرمایا دنیا کائنات دے لوگوں اگر تسی اللہ پاک نو قرض حسنا دیو، یعنی صدقات کرو، اللہ دے رستے اندر خیرات دیو، اللہ دے رستے دے اندر زکاة دیو، اللہ دے رستے اندر عشر نکالو نا، اللہ فرماتے ہیں تقرضوا اللہ قرضا حسنا یضاعفہ لکم۔ فرمایا بندیا میں ترجمہ اس انداز کراں تاکہ تانوں سمجھ اندر آ جائے، ہو میرے بندیا 1 روپیہ دے میں میرے رستے دے اندر، صدقہ کرے میرے رستے دے اندر، زکاة دے میرے رستے دے اندر، عشر نکالے میرے رستے دے اندر، غریبہ دا خیال رکھے۔ فرمایا 1 روپیہ خرچ کرے میرے رستے دے اندر، میں رب تیرے نال وعدہ کرنا وا، میں تینوں 70 گنا کر کے واپس کراں گا۔ مینوں رب رحمان کہندے نے، مینوں پوری کائنات دا رب العالمین کہندے نے، مینوں پوری کائنات دا پالنہار کہندے نے۔ ایک دے اللہ دے رستے اندر اللہ تینوں 700 گنے تک ودا کے بڑھا چڑھا کے اللہ پاک تینوں واپس کرنگے۔ ہے میرے اللہ دا وعدہ ہے۔ توجہ کیجئے، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، صحابہ کرام دا بھی یہی طرز عمل ہویا کردہ۔ میرے پیغمبر دے صحابہ اللہ پاک نے اتنا نوازیا کئی صحابہ نو کہ مدینے دے اندر کئی باغ صحابہ کرام دے اور کئی خوب پانیاں دے صحابہ کرام دے۔ اللہ اکبر، اللہ پاک نے بڑیاں دولتاں عطا فرمائیاں، غریبی تو اللہ پاک نے امیری عطا فرمائی، فقیری تو اللہ پاک نے بادشاہ بنا چھڑے آئے۔ اللہ صحابہ کرام دا بھی یہی عمل ہویا کردہ، اللہ دے رستے دے اندر زیادہ خرچ کریا کر دے، اللہ دے رستے دے اندر عشر دیا کر دے، اللہ دے رستے اندر زکاة دیا کر دے۔ توجہ کیجئے، صحیح البخاری دی اندر روایتاں دیئے، اے حدیث سن کے تو آڈا ایمان تازہ ہوئے گا۔ توجہ کیجئے، گلنا بڑیاں پیاریاں نے سیدنا عبی بن کعب رضی اللہ تعالیٰ بیان کر دینے۔ پتہ جے عبی کون ہے؟ نبی پاک دا صحابی ہے جڑا نبی پاک دا پسندیدہ قاری ہے، نبی پاک میں دی آواز نال بڑا پیار ہے، آپ میں دی آواز بڑی سونی لگ دیئے، بڑی پیاری آواز نال قرآن پڑھ دائے۔ ایک دن نبی پاک نے عبی نو اپنے کول بلایا، عبی جی جی یا رسول اللہ، فرمایا انج کرنا میرے قریب آنا، میں نو اللہ دا قرآن پڑھ کے سنانا۔ قرآن فرمایا سونیا قرآن تو آڈے
تے نازل ہوے تے ابئی تھانوں قرآن پڑھ کے سناوے گل کوئی بندی جڑدی نہیں فرمایا ابئی میں تینوں اپنے کولوں نہیں کہہ رہا کہ قرآن سنا مینوں عرش دے رب نے آکھیا اے ابئی دے کولوں قرآن سنو کہ ابئی تھانوں قرآن سناوے ابئی نو آکھو تھانوں قرآن سناوے ایڈا عظیم صحابی سیدنا ابئی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے نبی پاک نے منو مدینے دے وچوں روانہ کیتا کہ جا میرا فلاں صحابی مدینے دے قریب ایک بستی اوتھے رہندا ہے او دے کولوں او دے مال دی زکات لے کے آ او دے کولے کافی جانور نے او دے جانوراں دی گنتی کری جنی او دی زکات بندی ہوے تے میرے کو لے کے آئی توجہ کیجئے سیدنا ابئی فرماندے نے میں چل پیا مدینے دے وچوں او صحابی دے کولے پہنچیا میں انہوں جا کے دسیا کہ میں اللہ دے پیغمبر نے بھیجیا تیرے کولے میں تیرے کو زکات وصول کرنا واسطے آیا ماں جانوراں دی انہیں آکھیا چل ٹھیک کہ تو حساب لگا لے جنی میری زکات بن دی ہے میں تینوں دے دیاں گا سیدنا ابئی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے میں او دے جانوراں دی گنتی کی تھی ایک چھوٹا اونٹ چھوٹی جی اونٹنی فرماندے نے او دی زکات بنی میں او دے والی اشارہ کر کے آکھیا او جڑی جو اونٹنی کھڑی ہے فرمایا کہ اے جناب تیری زکات بن دی ہے اے مینوں دے دے میں نبی پاک دے کولے لے کے جاواں میں صدقے جاواں صحابہ دے ایمان تو میں صدقے جاواں صحابہ دے دلاں دی سخاوت تو اے صحابی کہن لگیا نہیں نہیں اے ماڑی جی اونٹنی نہ دودھ دین دیئے تے نہ صحیح طرح چل سکتی ہے میں تے اے زکات اندر نہیں دیاں گا میں تے اللہ دے رستے اندر اے زکات واسطے نہیں دیاں گا اللہ اکبر ہنج کر ایک میں تینوں تگڑی اونٹنی دینا وا ہو دے تے تو سواری بھی کر لیں گا ہو دا دودھ بھی پی لین گے اللہ اکبر ہو دا دودھ بھی پی لیا کرن گے جنہوں نبی پاک صلی اللہ علیہ وسلم زکات اندر دین گے ماڑیاں غریبانوں دین گے نا فرمایا میں او دودھ دین والی اونٹنی دینا وا اس تو تگڑی تے تندرست اونٹنی اللہ اکبر آپس اندر مکالمہ شروع ہویا وہ کہندا نہیں میں چھوٹی اونٹنی لے کے جانی ہے کیونکہ بندی ہوئے وہ کہندا نہیں میں تگڑی جڑی جناب موٹی تازی اونٹنی او دینی اللہ دے رستے دے اندر اللہ اکبر آپس دے اندر بحث اتھوں تک بڑھ گئی وہ بھائی کہندے نے ایتھے قریب تے نبی پاک صلی اللہ علیہ وسلم رہندے نے ہاں میرے نال نبی پاک دے کولے اے دونوں اونٹنیاں لے جانے ہاں جڑے نبی پاک کہن گے اوہ نبی پاک نو دے دیواں گے زکات دے اندر اللہ اکبر صحابہ دونے تر پہنے نبی پاک دے کولے پہنچے نے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم مدینہ منورہ دے اندر تشریف فرمانے صحابی نے جا کے ساری گل بات سنائی محبوب سونیا تسی میرے کولے اپنا صحابی زکات لین واسطے بھیجے آئے فرمایا سونیا چھوٹی اونٹنی زکات دی بن دی ہے میں نو آکھیا نہیں میں بڑی اونٹنی تندرست اللہ اکبر میں اللہ دے رستے اندر زکات دینی ہے فرمایا سونیا تسی فیصلہ کر دیو کیڑی اونٹنی دیواں فرمایا میرے صحابیہ بندی تے چھوٹی ہے تیرے مال دے حساب دے نال بندی تے چھوٹی ہے اگر تیرے دل دی خوشی ہے اگر تو دلوں رضامندی دے نال اللہ دے رستے اندر چنگی چیز خرچ کردا پیا ہے میں اللہ دے کولوں دعا کرنا اللہ تیرے مال اندر برکتاں پا دے وے نبی پاک دا صحابی کہندا ہے نبی پاک نے بڑی موٹی تازی اونٹنی دودھ والی رکھ لئی زکات اندر نبی پاک نے قبول فرمائی اور آپ نے برکت دی دعا بھی فرمائی فرمایا اللہ جلال تیرے مال اندر تیرے جان اندر تیرے رزق اندر تیری اولاد اندر فصل اندر نسل اندر اللہ جلال برکتاں دا فرمائے سولہ چک دے رہنے والے ہو اسی بھی زمیندارہ کرنے ہاں اسی بھی جانور پالنے ہاں توجہ کیجئے کجی ساڑھے ذہن اندر خیال نہیں آیا کہ اسی بھی جانوراں دی زکات کوئی حساب لگائیے کہ جانوراں دی زکات بن دی ہے کہ نہیں بن دی عشر بن دا ہے کہ نہیں کننا بن دا ہے کسی دی 50 من گندم ہے
تے او بھی ایک من دے کے جناب ٹال مٹول کر دیندا ہے کسی دی 100 من گندم ہے انہیں بھی ایک بوری چوک کے دے دیتی او دا بھی شردا ہو گیا نا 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 صحابہ کرام دی ایمانداری صحابہ کرام دی دیانتداری چیک کرو نا صحابہ کرام 1 روپیہ بھی زکات والا اپنے مال وچ خرچ نہیں سی کریا کر دے اپنے بچیاں تے نہیں سی لگایا کر دے اس وقت اللہ پاک نے انہوں صحتاں دتیاں اللہ پاک نے انہاں دے مال اندر برکتاں فرمائیاں نے اللہ اکبر صحابی کہندا میں چلا گیا ہاں کئی سالاں تو بعد توجہ کیجی بلکہ اگلے سال حدیث اندر آندا ہے اس حدیث دا اگلا حصہ ہے میں اگلے سال سیدنا ابی فرماندے نے میں اگلے سال اسی صحابی کولوں جانوراں دی زکات وصول کرن واسطے گیا ہاں جیدے کولوں زکات دی ایک اونٹنی لے کے آیا سا آج او دے مال دا حساب کیتا ہے 30 اونٹنیاں دی زکات بنی ہے اینا اللہ پاک نے مال ودا چھڑیا کہ 30 اونٹنیاں صرف زکات بنی میرے محترم بھائیو 2 گلاں ذہن اندر رکھ لو اللہ دے راستے اندر خرچ کر لگیا ایک دل دی خوشی نال اللہ دے راستے اندر خرچ کرنا ہے دل دی خوشی نال اے نہیں بھی اللہ دے راستے اندر خرچ کر دے پے تے بڑے مجبور ہو کے تے دل وچ تنگی محسوس کر کے نہیں دل دی خوشی نال دل دی رضا مندی دے نال اللہ دے راستے اندر خرچ کریا کر اور دوسرا دکھاوے ریاکاری تو چھپا کے اللہ دے راستے اندر دیا کر اللہ تیرے مال اندر بہت زیادہ برکتاں عطا فرما دیں گے 30 اونٹنیاں صحابی دے مال دے وچوں جانوراں دے وچوں زکات بنی ہے تسی حساب لاؤ کہ اللہ پاک نے اس صحابی نو کنا نوازیا جن نے اپنی دل دی خوشنودی دے نال اللہ دے راستے اندر ایک اونٹنی دتی سی اللہ پاک نے ہزاراں اونٹنیاں بنا دتی ہیں پتا چلے جڑا اللہ دے راستے اندر خرچ کردا ہے اللہ پاک دنیا دیاں بہاراں عطا فرما دیندا ہے اللہ دنیا تے خوشحالیاں فرما دیندا ہے چاندے او مال ود جائے چاندے او رزق ود جائے اللہ دے راستے اندر خرچ کریا کرو دل کھول کے تے دل دی خوشی دے نال اللہ دی رضا واسطے خرچ کرنا شروع کر دے اللہ تیری زندگی دیاں بہاراں تینوں واپس لوٹا دے گا اللہ اکبر اللہ جلال دا قرآن اندر وعدہ ان تقرض اللہ قرضا حسنا یضاعفہ لکم ویغفر لکم واللہ شکور حلیم اللہ اکبر میں اپنے جڑے جناب غریب پائی نے میرے مزدور طبقہ ہے نا انہوں کی گزارش کرنا چاہنا ماں بعد اوقات ایسا سے کم کریدہ شکار ہو جانے ہیں کہ خرچ کرنا دے امیران دا کام میں اللہ دے رستے اندر دینا تے جناب وڈے لوگاں دا کام میں اسی تے غریب لوگاں اسی تے ماڑے لوگاں اسی سانو تے لوگاں دے کڑو لینا چاہی دائے بلکہ امیرانو شانو دینا چاہی دائے نہیں میرے محترم بھائیو یہی وجہ ہے کہ غریب طبقہ غریب تر ہوندا جا رہا ہے اللہ دے رستے دے اندر اگر تو 300 کمانا ہے 10 روپے روزانہ اللہ دے رستے اندر دینے شروع کر دے مہینے دا 3000 کمانا ہے اللہ دے رستے اندر 100 روپیہ دیا کر ایک مہینے دا اللہ پاک تیری روزی اندر برکتاں پا دے گا نبی پاک فرمان دینے جڑا بندہ تنگی دے باوجود اللہ دے رستے دے اندر خرچ کر دائے اللہ پاک اس بندے تے بڑائی راضی ہوندا ہے اللہ پاک اس بندے تے بڑائی خوش ہوندا ہے گھر اندر تنگی ہے گھر اندر پریشانی ہے میرا بندہ پھر بھی میرے رستے اندر خرچ کردا ہے نبی پاک فرمان دے نے اللہ پاک رزق دیاں ساریاں تنگیاں دور فرما دیندے نے رزق دیاں ساریاں اللہ پاک رکاوٹاں دور کر کے اللہ رزق دیاں فراوانیاں عطا فرما دیندے نے توجہ کیجئے اگر کوئی میرے دوست احباب میرے بزرگ میرے محترم بھائی اگر کسی بیماری نے جنم لے لیا نا جسم دے اندر توجہ کیجئے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ میرے صحابیوں اپنیاں بیماریاں دا علاج صدقے دے نال کریا کرو تے اللہ پاک دے کولو آزمائشاں دے بارے اندر دعا کریا کرو دو باتاں توجہ کریا جے نبی پاک نے فرمایا کہ اپنیاں بیماریاں دا علاج صدقے دے نال کرو
اللہ صدقے دے ذریعے بیماریاں ختم کر دیندہ ہے۔ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی حدیث سنیا جی، حدیث بڑی پیاری ہے۔ آقا فرماندے نے داو مرضاکم بالصدقہ وَأَعِدُّوا لِلْبَلَاءِ الدُّعَا۔ نبی پاک فرماندے نے اپنیاں بیماریاں دا علاج، اپنے مریضاں دا علاج، اپنے بیماراں دا علاج صدقے دے نال کرو۔ اللہ پاک صدقے دی برکت دے نال بیماری نو دور فرما دیندے نے۔ سیدنا عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ دے بارے اندر میں سنن بہقی دے اندر پڑھ رہا سا، شعب الایمان دے اندر پڑھ رہا سا۔ امام بہقی رحمت اللہ علیہ نے اندر بڑا ایمان افروز واقعہ لکھے آئے۔ عبداللہ بن مبارک دے گھٹنے تے ایک بہت بڑا پھوڑا نکل آیا، کہندے نے 7 سال میں اس پھوڑے دا علاج کرواندہ رہا، 7 سال اس پھوڑے دا علاج معالجہ کردہ رہا۔ حکیمہ گڑے گیا، طبیبہ گڑے گیا، ڈاکٹرہ گڑے گیا، لیکن میرا پھوڑا ٹھیک نہیں ہوندہ پیا۔ 7 سال گزر گئے نے، 7 سال گزر گئے نے۔ اللہ اکبر۔ تے میں جناب ایک بندے دے کولے گیا ہاں، اللہ تے میں جا کے انہوں دسے آئے کہ میرے جناب گھٹنے تے پھوڑا نکل آیا ہے۔ تے میں اللہ دے کولوں بڑیاں دعاواں بھی منگیاں نے، بڑیاں دعاواں بھی لیاں نے، لیکن کسے پاسے پھوڑا ٹھیک ہون دا نہ لی لیندہ۔ اللہ اکبر۔ عبداللہ بن مبارک فرماندے نے میں نے اس بندے نے آکھیا توجہ کیجئے، جڑے اللہ والے ہوندے نے وہ اللہ والیاں گلاں دس دے نے، جڑے نیک بندے ہوندے نے وہ نیک مشورے دیندے نے۔ کہندے نے تسی اللہ دے رستے دے اندر غریباں واسطے اوتھے پانی دا انتظام کر دے ہو جتھے پانی دا انتظام کوئی نہیں۔ لوگ پانی دی بوند نو ترس دے نے، ٹھنڈے تے مٹھے پانی دا کنواں کھدوا دے ہو، یعنی کوئی پلانٹ لگوا دے ہو، ہوتھوں پانی لوگ پین گے، تو آڑے واسطے صدقہ جاریہ بن جائے گا۔ اللہ پاک کنو دی برکت نال شفاعتاں فرما دیں گے۔ اللہ اکبر۔ فرما دیں میں اپنے علاقے دے اندر آکے بیکھیا ایک جگہ تے پانی دی بڑی ضرورت ہے، ہوتے میں پانی دے اہتمام کر دیتا۔ دن گزر دے گئے، ایام گزر دے گئے، کوئی میڈیسن نہیں، کسی حکیم دی کوئی پڑی نہیں۔ فرماندے نے ساریاں دعاواں چھڑ دیتیاں نے، اللہ نے صدقے دی برکت دے نال مینوں تندرست فرما چھڑے آئے۔ وہ جڑا پھوڑا نکلیا سی گھٹنے تے، اللہ پاک نے صدقے دی برکت دے نال انہوں ختم فرما چھڑے۔ میرے محترم بھائیو، اس صدقے دی برکات نے میرے محترم بھائیو اسی رات نو سون لگیا نا، روزانہ میڈیسن کھا کے سونے آیا تے اینی میڈیسن کے پورا ہاتھ پر جاندہ ہے، پھکا مارنے ہیں، پانی پی جانے ہیں۔ یا روزانہ میڈیسن جو کھانے ہیں کہتے روزانہ اللہ دے رستے اندر اس نیت دے نال صدقہ کر کے ویکھ کہ اللہ میری بیماری نو ختم فرما دے، انشاءاللہ اللہ پاک تیری بیماری ختم فرما کے اللہ تینوں صحت عطا فرما دیں گے۔ اسی میڈیسن آزما لئی، انجیکشن آزما لے، میڈیکل دا شعبہ اسی چھان بین کے آزما لیا، ہر ڈاکٹر دے کڑے گئے ہیں لیکن علاج نہیں ہو رہا۔ اس پاسے آؤ، نبی پاک دی حدیث تے عمل کرو، انشاءاللہ اللہ پاک بیماریاں دور فرما دیں گے۔ مولانا عبد المالک مجاہد حافظہ اللہ دی کتاب اندر میں پڑھ رہا سا، کہندے نے ایک بڑا مالدار بندہ انج کر کے نا تے دل نو مسئلہ بن گیا، بڑا امیر ترین بندہ سی، یورپ اندر گیا، پہلے پاکستان جو ٹیسٹ کرایا انہوں نے کہا بائی پاس، اوتھے گیا انہوں نے کہا بائی پاس ہونا ہے، جلدی جلدی اپنے دل دا بائی پاس کروا، وگرنہ تیرا دل کسے ٹائم اتنو ہارڈ اٹیک ہو سکتا ہے، تو دنیا تو جا سکتا ہے۔ وہ کہنا میں بڑا پریشان، میں انہوں نے کہا یار میں نے تھوڑا جا ٹائم دے میں کروں جرا بچے انہوں مل کے آمان دس کے آمان کسی انہوں نال لے کے آمان پھر بائی پاس کروانے آنے۔ ہو بندہ کہندہ میں کر کے نکلیا بار، میں کی ویک ہے کسائی دا پھٹا ہے تے ایک بڑی جی اممہ اور پھٹے دے تھلے بیٹھی ہے، چھچڑے چوک کے برتن اندر پائی جا رہی ہے۔ تے میں اس ماں دے کڑوں جا کے پوچھیا ماں جی کیڑیاں ایسیاں مجبوریاں بن گئیاں، چھچڑے چوک چوک کے تسی برتن اندر پائی جا رہے ہو، اے کوئی کھان دی چیز ہے، اے تے جناب کتے بلے کھان دینے،
تسی جناب برتن اندر پا کے لے کے جا رہے ہو کی بجائے ماں دیاں اکھاں چوں آنسو آ گئے رو کے کہن لگی ہوئے پترا میریاں 5 دھیاں نے تے جوان نے میرا سر دا تاج فوت ہو گیا ہے آج کئی دن گزر گئے نے میریاں دھیاں میرے کو گوشت پیاں منگ دیاں نے تے میرے کو انہیں پیسے کوئی نہیں کہ اپنیاں دھیاں نو گوشت لیا کے دے دیاں اللہ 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 تے او جناب امیر بندہ پیسے والا بندہ دولت مند بندہ کہندا ہے میرے پیراں تھلوں زمین ہی نکل گئی میں آکھیا میرے محلے دے اندر میرے پنڈ دے اندر میرے گاؤں دے اندر بیوہ عورت گوشت سے پورے نو ترس دی پئی ہے تے میں عیاشیاں کردا پھرنا واں میریاں دولتاں کس کام دیاں انہیں جناب کسائی نو آکھیا گل سننا اے مائی جدوں بھی تیرے کڑے آوے تینوں گوشت دے دینے دے کو پیسے نہیں لینے ہد کولو پیسے نہیں لینے مہینے اندر جنہ گوشت لے کے جاوے میرے کولو حساب لے لینا میں تینوں جناب پیسے دے دیا کرانگا اللہ اللہ ہو مائی گوشت لے جا کے اپنی یتیم بچیاں نو کھوان دی رہی تے اس بندے واسطے دعاواں کر دی رہی اللہ پاک نے اس بیوہ عورت دی دعا دی برکت دے نال یتیم بچیاں دی دعا دی برکت دے نال اس دل دے مریض نو شفاواں عطا فرما چھڑیاں نے وہ کہندا ہے میں میڈیسن بھی چھڑ دیتی میں جناب علاج معالجہ کروانا چھڑ دیتا اگے میڈیسن دے باوجود بھی دل وچوں درد نہیں سی جاندی ہن میڈیسن بھی نہیں کھاندا تے دل وچوں درد بھی ختم ہو گیا میں کہا چلو ٹیسٹ کروانے ہاں جتھوں جتھوں اگے ٹیسٹ کروائے تو ٹیسٹ کروائے یورپ اندر گیا اونا کیا کتھوں علاج کروایا ہی تیرے دل دیاں ساریاں بیماریاں ختم ہو گئیاں نے ان تقرض اللہ قرضاً حسنا یضاعفہ لکم ویغفر لکم واللہ شکور حلیم امام حاکم رحمت اللہ علیہ دے بارے اندر میں پڑھ رہا سا گل بڑی سننے والی ہے گل بڑی سننے والی ہے توجہ دینال سارا جمعہ سنے آجے گل انشاءاللہ سمجھ آئے گی دے فیدہ ہوئے گا امام حاکم رحمت اللہ علیہ فرمان دینے میرے چہرے دے اتے بڑے بڑے زخم بن گئے نے ہیڈے ہیڈے وڈے داغ دبے اور دانے بن گئے نے کہ میں نو چہرے دی بڑی تکلیف رہن دیئے ہر ٹائم پریشانا بڑے بڑے حکیماں نو چیک کروایا بڑا بڑا کچھ چہرے دے لگایا تے جناب حکیماں نے پڑیاں میں دیتیاں لیکن میرے چہرے دے جناب زخم ٹھیک نہیں پہ ہوندے درد بڑا شدید ہے رات بے چینی اندر گزر دیئے دن بے چینی دی اندر گزر دائے کہندے نے میں اپنے استاد محترم امام صابونی رحمہ اللہ دے کولے آیا میں آکھیا استاد جی جمعے دی اندر میرے واسطے دعا کرایا جے اللہ پاک میں نو تندرستی عطا فرما دے وے اللہ پاک میں نو صحتیاب فرما دے وے اے دیکھو نا تو آٹے سامنے چہرہ ہے کتنا بدصورت جیا بن گیا ہے تے زخم انہیں نے کہ رات نو نیند نہیں آندی بڑا بڑا علاج کروایا ہے تُسی اللہ دے کڑوں دعا کرو نا اللہ پاک میں نو صحتیاب فرما دے وے تُسی دعا کرو گے لوگ آمین کہن گے پتہ نہیں کی دی آمین قبول ہو جائے گی تے اللہ نے میں نو صحت دے دینی ہے دعا کریے اللہ جننے لوگ اس میرے مجمع دی اندر بیمار بیٹھے نے اللہ سب نو صحتیاب فرما دے اللہ سب نو تندرستیاں عطا فرما دے اللہ سب نو شفاواں عطا فرما دے اللہ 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 امام صابونی رحمہ اللہ ہونا دے استاد محترم نے دعا کرائی تے ہوتے ایک عورت نہ جمعہ پڑھن واسطے آؤندی سی اللہ واڑی نیک اللہ دی بندی اللہ اکبر تے اگلا جمعہ جدوں آیا نا تے ایک رکا عورتاں والی سائیڈ تو مرداں والی سائیڈ تے آیا جدوں انہاں دے استاد محترم نے انج کر کے رکا کھولیا اتے لکھیا ہے استاد جی جدوں تسی پچھلے جمعے اندر امام حاکم دے بارے اندر صحتیابی دی دعا کرائی سی میں اس جمعے تو لے کے اس جمعے تک اللہ دے کڑوں امام حاکم رحمت اللہ علیہ دی صحتیابی دی دعا کر دی رہیاں تے میرے خواب دی اندر
نبی کریم صلی اللہ علیہ وسلم آئے نے تے انہاں مینوں آ کے آکھیا اے امام حاکم نو میری طرفوں پیغام دے آجے کہ ایک جگہ تے پانی دی بڑی ضرورت ہے اوتے پانی دا انتظام کرا دے اللہ پاک او دی برکت دے نال تیری بیماری نو دور فرما دین گے اللہ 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 امام حاکم رحمت اللہ علیہ نو پتہ چلیا امام حاکم فرماندے نے میں اس جگہ تے پانی دا انتظام کر دیتا جس جگہ دا اشارہ نبی پاک نے خواب اندر کیتا فرماندے نے چند دن گزرے نے اللہ پاک نے میرے چہرے دے زخم بھی ٹھیک کر دیتے نے اگے نالوں زیادہ حسن بھی عطا فرما چھڑے اللہ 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 میرے محترم بھائیو اللہ پاک شفاواں دیندا ہے اللہ پاک صحتاں دیندا ہے اللہ پاک تندرستیاں دیندا ہے لیکن سانو تندرستیاں لینیاں نہیں آندیاں سانو اللہ پاک دے کولوں صحتاں لینیاں نہیں آندیاں اے اللہ پاک دے کولوں صحتاں لے آ کر صدقہ کر کے اللہ پاک دے کولوں تندرستیاں لے آ کر اللہ دے راستے اندر خرچ کر کے اللہ اکبر تے اللہ پاک دے کولے میں کیا کرنا کار دے رضی اللہ تعالی عنہ بڑی پیاری حدیث سنوائی توجہ کریا جے اللہ اکبر اللہ پاک بندے دے صدقے دی وجہ تو کمیں گناہ معاف کردا ہے اللہ کمیں بخش دے خزانے کھولدا ہے عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ علاقے دے اندر ایک عیسائی پادری رہندا ہے عیسائیاں دا بڑا بڑا عالم پادری ہے اپنے چرچ اندر رہندا ہے تے اوتھے بیٹھ کے عبادت کردا ہے فرماندے نے او دے گوان دے اندر ایک حسن و جمال والی حسب و نسب والی عورت نے آ کے پڑاؤ کر لیا ہے او دے چرچ دے نال اونے گھر بنا لیا ہے فرماندے نے شیطان نے غلبہ کیتا اس پادری دے اس عورت دے نال غلط تعلقات بن گئے فرماندے نے جناب اس عورت دے نال بدکاری کی تھی 6 راتاں اس عورت دے نال گزاریاں نے 6 راتاں اللہ اکبر تے فرماندے نے جدو 6 راتاں گزار لیاں نا بعد اندر اس پادری دے دل اندر اللہ دا ڈر آیا اللہ دا ڈر اللہ دا خوف آیا کہ مر جانا ہے قبر اندر جانا ہے حشر اندر اللہ پاک نو جواب دینا ہے کیڑا منہ لے کے اللہ دی عدالت اندر جاواں گا تے کی جواب دیاں گا اللہ اکبر ایک سیڑ تے 60 سال دی عبادت ہے ایک سیڑ تے 6 سالاں دے گناہ 6 دناں دے گناہ نے 6 دناں دے اللہ اکبر عیسائی پادری ایک مسجد اندر چلا گیا ہے اللہ پاک دے کولوں جا کے معافیاں منگدا ہے توبہ کردا ہے اللہ پاک دے سامنے روندا ہے تے گڑگڑاندا ہے اللہ اکبر جوانا اللہ پاک دیاں حداں کراس کر لیاں نہیں اللہ پاک نو ناراض کر دے آئی آج اللہ دی رحمت نو آوازاں مار دی پئیے اللہ پاک دی رحمت نو آوازاں دے دے کے کہہ رہی ہے میری رحمت دا دریا وگدا دریا بھی بے بہا وگدا میرے بوئے آکے بہ جاؤ میریاں رحمتاں لوٹ کے لے جاؤ اپنے جرمان دا اقرار کرو میری رحمت دا انتظار کرو تو نہ منگے انسان نہیں میں معاف نہ کرا رحمان نہیں پادری کہندا میں اللہ پاک دے سامنے ترلے پاندا رہیا گل سنیا جے گل ایک بندہ کولوں دی ننگیا نہ اے پادری کوئی چیز کھاندا ہے نہ کوئی پیندا ہے کھانا اچھا ہی نہیں لگدا کوئی پین دی چیز اگے ننگ دی کوئی نہیں حلق تو تھلے جاندی کوئی نہیں اللہ اللہ کافی دن گزر گئے نے کوئی چیز نہیں کھادی ایک بندہ کولوں دی گزردا پیا ہے اونوں ترس آیا بھوک دے نال نڈھال ہویا پیا ہے بھوک دے نال جناب بالکل اودی صحت خراب ہوئی پئی ہے اونوں ترس
خیال کہ چلو میں کرو روٹی لے آکے دینا وا انہیں ایک روٹی دے 2 ٹکڑے کر کے ادھی روٹی انج کر کے لے آکے اس پادری دے سامنے رکھیے اللہ اکبر اس پادری دے دل اندر خیال آیا میں نو اللہ دے رستے اندر صدقہ کر دینا وا اللہ دے رستے اندر خرچ کر دینا وا ہو سکتا ہے اللہ پاک میں نو اس صدقے دی برکت دے نال معاف فرما دے وے اللہ اکبر حدیث اندر آندا ہے اس پادری نے کسی یتیم دے کر کسی مسکین دے کر اس روٹی نو صدقہ کر دیتا ہے اللہ کتنا بڑا گناہگار ہے کتنا بڑا گناہگار ہے توجہ کیجئے تینج کر کے اس پادری دی موت ہو جاندی ہے فوت ہو گئے وہ پادری اللہ پاک نے فرمایا اس پادری دی گناہ ایک سائیڈ تے رکھو ہدیاں نیکیاں 60 سالاں دیاں دوسری سائیڈ تے رکھو جڑی 60 سال میری عبادت کردا رہیا ہے تے جڑے 6 دن انہیں میری نافرمانی دی اندر نجائز تعلقات دی اندر گزارے نے اللہ اکبر جدے دے جناب پڑھے اندر نیکی برائیاں رکھیاں گئیاں دوسرے پلے اندر نیکیاں رکھیاں گئیاں نے تے گناہاں والا پلڑا بھاری ہو گیا ہے اے 60 سالاں دی عبادت والا پڑا اوپر اٹھ گیا ہے نوجوانوں او میرے محترم بھائیو میرے بزرگوں اس عبادت دا فائدہ کوئی نہیں جڑا بندہ نجائز تعلقات رکھے اس تہجداں دا فائدہ کوئی نہیں جڑا بندہ نجائز تعلقات رکھے اوے اونا نمازاں دا فائدہ کوئی نہیں جڑا بندہ چھپ چھپ کے اللہ دیاں نافرمانیاں کرے تے کسی دیاں عزتاں نو لٹدا پھرے ہونا نمازاں دا اللہ نو فائدہ کوئی نہیں تے تانوں قیامت والے دن جا جرنیوں ملنا اے پادری کہندا میرا نیکیاں والا پلڑا اوپر اٹھ گیا ہے گناہاں والا پلڑا نیچے 60 سال دی عبادت تے 6 دناں دے گناہ بھاری آ گئے نے 60 سالاں دی عبادت تے اللہ اکبر تے اللہ دی طرف آواز آئی ہے جڑی نے ایک روٹی میرے رستے اندر صدقہ کیتی سی اور روٹی دے 2 ٹکڑے لے کے آؤ نا جدوں روٹی دے 2 ٹکڑے دوسرے پلڑے اندر رکھے گئے نے تے نیکیاں والا پلڑا اوپر اٹھ گیا ہے نیکیاں والا پلڑا نیچے آ گیا ہے وزنی ہو گیا او میرے محترم بھائیو پتہ چلیا جڑا بندہ اللہ دے رستے اندر دل دی خوشی دے نال اللہ دی رضا واسطے ایک روٹی بھی صدقہ کر دے میں اللہ دی برکت دے نال بندے دے گناہاں نو معاف فرما دیندا ہے ایک پیغام دینا چاہنا وا اس فاحش عورت نے ایک چھوٹے جے کتیے دے بچے نو پانی پلایا ہے اللہ پاک نے اس عورت نو فاحشہ نو معاف کر دیتا تے جنت دا داخلہ دا فرما چھڑے آئے تے میں تے کہاں کرنا وا جڑا بندہ اپنے والدین نو پیار نال محبت نال کوئی چیز کھلائے یا پلائے تے سوچ میرا رشاندہ رب اس نوجوان تے کنہ راضی ہوئے گا ہائے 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 لوگاں نو مشروب پہ آئیے تے ماں پانی دی بون نو ترستی رہے ہوئے نوجوانہ کدی سوچیا تے کار اپنے والدین دے سکون تے آرام دا خیال کریا کر اللہ پاک تیرے دل نو سکون دے گا اللہ تینو زندگیاں دیاں بہاراں تا فرما دے گا مولانا اقبال قصوری رحمت اللہ علیہ میری جماعت دے بہت بڑے عالم دین فوت ہو گئے دعا کرو جتے میری جماعت دا ہیرا لیٹے اللہ کروڑ کرو جنتیاں بہاراں تا فرما دے وے جوانی دی اندر ہیرا دنیا تو چلا گیا بڑیاں کمیاں محسوس ہوندیاں نے تے بڑی پیاری گل لے کے گئے لوڑ تینو بندے اج سوکھ چین دی کریا کر خدمت والدین دی لوڑ تینو بندیا جے سوکھ چین دی کریا کر خدمت والدین دی کر والدین دے آرام دا خیال جنت تینو پالیا مشقتاں دے نال کر والدین دے آرام دا خیال ہو جنت تینو پالیا مشقتاں دے نال جاج جنت دسی تینو رہن سہن دی کریا کر خدمت والدین دی لوڑ تینو بندیا جے سوکھ چین دی کریا کر خدمت والدین دی کریا کر خدمت والدین دی والدین نال جڑے روسے رہن گے سوکھ چینے انہاں کولوں خوشے رہن گے
والدین نال جڑے روسے رہن گے سکھ چین انہاں کولوں خوشے رہن گے وچ او جہنم دے جسے رہن گے ملے گی سزا ناراض رہن دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی ساری رات جاگ کے بلا میں لیندی رہی تیرے لئی ماں تکلیفاں سہندی رہی ساری رات جاگ کے بلا میں لیندی رہی او تینوں پاوے سکے آپ گل پیندی رہی تینوں پاوے سکے آپ گل پیندی رہی کڑی انہوں ملے نہ سکون لین دی لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی سوچ جدوں ہاتھ نہیں ہلان جو گسیں منہ وچ کچھ بھی نہیں پان جو گسیں سوچ جدوں ہاتھ نہیں ہلان جو گسیں منہ وچ کچھ بھی نہیں پان جو گسیں منگنم دا ول تے نہ کھان جو گسیں منگنم دا ول تے نہ کھان جو گسیں جاج دن دسی تینوں رہن سہن دی او لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی پہلا کچھ ہور ہون ہور ہو گئے ہیں پہلا کچھ ہور ہون ہور ہو گئے ہوں اٹھ کے تو اج پیراں تے کھلو گئے ہیں بجن سے کھیڑا کھڑے وڈا ہو گئے ہیں لوڑ تینوں مک گئی سہارے لین دی لوڑ تینوں بندے آج سکھ چین دی کریا کر خدمت والدین دی گل بڑی سننے والی توجہ کریا جے میں نوجوانوں نو پیغام دینا چاہنا انہاں کے اکھیاں جھکایا کر توں اکھاں وچ اکھیاں نہ پایا کر توں انہاں اگے اکھیاں جھکایا کر توں اکھاں وچ اکھیاں نہ پایا کر توں جی جی کر کے بلایا کر توں عادت بنا لے ادب نال رہن دی لوڑ تینوں بندے اج سکھ چین دی کریا کر خدمت والدین دی اپنے بچیاں نوں نا صدقہ خیرات کرن دا نا عادت پاؤ انہاں اندر شوق پیدا کرو میں ایک واقعہ بڑا پیارا ریاض شہر ہے نا مکہ سعودی عرب دے اندر ریاض شہر دا ایک بڑا پیارا واقعہ ریاض ایک ایسا شہر ہے او دی اندر بڑے پڑھے لکھے لوگ رہندے نے اور بڑے عظیم لوگ رہندے نے بڑے اللہ دے نیک ولی لوگ رہندے نے اس شہر دے اندر نا ایک نوجوان ہے تے او دا والد فوت ہو گیا تے او دی ماں بڑی نیک ہے او دی ماں نے بڑی اچھی تربیت اپنے پتر دی کیتی اللہ سڑیاں ماما نو بھی کرن دی توفیق دے اچھی تربیت کیتی پڑھایا لکھایا او نوجوان دی اچھی جاب لگ گئی جدو اس نوجوان دی اچھی جاب لگ گئی تے نوجوان بھی ماں دا بڑا فرما بردار ہے اللہ میرے نوجوانوں بھی ماں دا فرما بردار بنا دے وے نوجوان خدمت بھی کر دے تنخواہ مل دیئے او دے وچوں کچھ پرسنٹ اپنی ماں نو لیا کے دے دیندہ ہے کو اپنی بیوی بچیاں تے خرچ کر لیندہ ہے کو اپنے کاروبار اندر لگا لیندہ ہے اللہ اکبر ماں او پیسے جوڑ دی رہی سیڈ تے رکھ دی رہی کچھ سالہ تو بعد ماں فوت ہو گئی ہے تے ویکھیا اس نوجوان بیٹے نے جڑے میں ماں نو پیسے دیندہ رہا ماں او پیسے دے جناب میری ماں نے ایک سیڈ تے جوڑ کے رکھے نے او پیسے اٹھائے نے اپنے بیوی بچیاں تے نہیں لائے کوئی گڈی نہیں لئی کوئی دکان نہیں بنائی جاب اندر نہیں لگائے بلکہ اس نوجوان نے ماں دے نام دا ایک پلانٹ لا دیتا ہے افریقہ دے اندر اللہ اکبر وہ نوجوان کہندا ہے ایک پلانٹ نہیں پھر میں کئی پلانٹ لائے ماں دے نام دے کئی پلانٹ لائے کہندا میں وہ حصہ ماں دا جڑا میں ماں نو خرچ دیندا سا او وداندا گیا جویں جویں میری تنخواہ ودی رہی میں سائیڈ تے رکھدا رہندا ماں دے نام دے جدوں جمع ہو جاندے تے میں ماں دے نام دا پلانٹ لگا دیندا پانی دے انتظام کر دیندا اللہ اکبر کہندا میرے بچے بھی جوان ہو گئے انہاں وچوں ایک بیٹا ہے او اپنے باپ دی ہر کام تے توجہ کردا ہے ویکھدا ہے کہ میرے ابو نو میری دادی امی نال کنا پیار ہے میری دادی اماں دنیا تو چلی گئی ہے پھر بھی میرا ابو اپنی میری دادی امی دے نام دے پیسے کٹھے کر کے رکھ دے تے اللہ دے رستے اندر خرچ کردا رہندا ہے اس بچے دے دین اندر گل بیٹھ گئی انہیں آکھیا میرا ابو انہاں نیک ہے
میری دادی امی بھی نیک سی تے میرا ابو انہیں نیک کم کردا ہے تے پھر میں نیک کم نہ کیوں نہ کراں اپنے ابو دی زندگی اندر صدقہ جاریہ کراں گا انہوں جڑا جیب خرچ ملدا سی نا چھوٹے بچے نو انہیں جمع کرنا شروع کر دیتا او دے محلے اندر ہی پانی دی بڑی ضرورت تھی مسجد دے قریب انہیں پلانٹ لگا دیتا او دے پتر نے اللہ اکبر ایک دن او دا والد مسجد اندر نماز پڑھنے واسطے آ رہے آئے کافی دنوں تو بعد اپنی مسجد اندر نماز پڑھی کہ ویکھیا ایک پانی دا پلانٹ لگے ہے لوگ تو پانی پی رہے ہیں پانی لے جا رہے ہیں مسجد امام صاحب سے کڑو آکے اس نوجوان نے پوچھیا اے پانی دا پلانٹ کنے لگایا ہے تے او امام صاحب کہنے لگے فاعل الخیر ہوا ابنو کا اے خیر دا نیکی بڑا کام تیرے پتر نے کیتا ہے تیرے پتر نے کام کیتا اچھا پتر کو لے کے انہیں کہا پتر پیسے کتھوں لے ہائے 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 اے ہوندی تربیت پتر کتھوں لے چوری تے نہیں کیتی ڈکیٹی تے نہیں کیتی فرمایا ابو جی کوئی چوری ڈکیٹی نہیں تسی مینوں دیندے جیب خرچ دیندے رہے ہو تسی امی دے نام دے لوائے نے میں تواڈے نام دا پلانٹ لوا دیتا ہے تسی دنیا تو جاؤ گے اللہ پاک تانوں نیکیاں عطا فرماندا رہے ایسیاں عادتاں اپنے پترانوں پاک کے جاؤ میرے محترم بھائیو سگرٹ پینے حکا پینے پان کھانے یا کوئی چیز ایسی ایسی کر دے پہیں ساڑی اولاد سانوں ویکھ رہی ہے وہ ویکھ کے ساڑیاں عادتاں بنا انہوں پوچھو پتر وہ سگرٹ کیوں پینا ہے میرا ابا بھی پیندا رہا سی تو حکا کیوں پینا ہے میرا دادا بھی پیندا رہا تو فلانی حرکت کیوں میرا دادا بھی ایویں کردا یعنی ساڈے بچے سانوں فالو کر رہے ہیں اسی اللہ دے راستے اندر خرچ کریے اپنے بچیاں دے سامنے انہاں دی بلکہ انہاں دے ہتھاں دے وچ پیسے دے کے مسجد اندر بھیجیا کرو یتیماں مسکیناں نوں دیا کرو بچیاں نوں نال لے جا کے انہاں دی اکھاں دے سامنے کام کرو گے بچیاں دے ذہن اندر ایک گل بیٹھ جائے گی ساڈا ابو ساڈی دادی امی دے نام دے دیندا ہے ساڈا ابو ساڈی دادی امی ساڈے دادے ابو دے نام دے جناب دنیا اندر صدقہ جاریہ کروا رہے ہیں تے ساڈی بھی خواہش ہے کہ اسی اپنے ابو دے نام دا صدقہ جاریہ بنا گے میرے محترم بھائیو اودوں ہوئے گا جدوں اسی اللہ دے راستے اندر دل کھول کے خرچ کریں گے اور اپنے بچیاں دے اندر بھی ایسی تربیت چھوڑ کے جاواں گے اللہ سانوں عمل کر دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ